حضرات انسان دو چیزاں دا بنے ہیں، دو چیزاں دے مرکب دا نام ہے انسان۔ ایک ہے جسم اور ایک ہے روح۔ ایک جسم بولو جیدے چ ہے بولو روح۔ جسم اور روح دونوں کٹھے ہوئے تے کی بنیا انسان۔ جب تک انسان دا جسم اور روح کٹھے نے، کوئی حاجی صاحب ہے، کوئی قاری صاحب ہے، کوئی مہر صاحب ہے، کوئی رانا صاحب ہے، کوئی شیخ صاحب ہے، یہ ساریاں بہاراں روح تے جسم دے ملاپ نال نے۔ روح اور جسم جدا جدا ہو جان پھر کی رہ جاندا ہے؟ ڈیڈ باڈی۔ انسان ایک میت بن کے رہ جاندا ہے۔ حضرات انسان دا جسم اللہ تعالیٰ نے مٹی چ بنایا، سارے بولو کدے چ بنایا؟ مٹی چ۔ اور انسان دا جسم جو اللہ نے مٹی چ بنایا ہے، اس مٹی دے بڑے انسان دی خوراک بھی اللہ نے مٹی چ بنائی۔ انسان دا جسم مٹی دا بنے، لباس دی ضرورت پئی تے لباس بھی بولو ذرا مٹی چوں۔ جسم نو پانی دی ضرورت پئی تے پانی بھی مٹی چوں۔ اینو روٹی دی ضرورت پئی تے روٹی بھی مٹی چوں۔ یعنی انسان دی زندگی جسم دے تمام لوازمات اللہ تعالیٰ نے مٹی چوں پیدا فرمائے، کیونکہ جسم بنیا مٹی چوں۔ گویا کہ مٹی دے بڑے جسم دیاں تمام ضروریات اور دی غذا بھی اللہ نے مٹی چوں بنائی، مٹی چوں۔ اور روح انسان دی مٹی چوں نہیں، روح آسمان تو آئی ہے۔ سارے بولو ذرا روح اچھی بولو، روح آسمان تو آئی۔ جویں روح آسمان تو آئی تے روح دی غذا بھی دسو ہاں کیڑی ہے؟ روح آسمان تو آئی، روح دی غذا بھی آسمان تو آئی۔ اللہ اکبر کبیرہ۔ جسم مٹی دا بنیا، خوراک مٹی وچوں، غذا مٹی وچوں، روح آسمان تو آئی تے روح دی غذا بھی مٹی چو اللہ نے پیدا آسمان تو پیدا فرمائی۔ مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ مالک کائنات نے فرمایا لوگوں سن لو، جڑے ایمان والے نے، جنہ دے سینے چ ایمان موجود ہے، جنہ دے دلوں چ ایمان موجود ہے، مالک کائنات نے فرمایا ایمان والے اپنے دلاں نو تسکین پہنچاندے نے۔ کادے نال؟ اللہ دے ذکر نال۔ مومن اللہ اپنے دلاں نو تسکین پہنچاندے نشیاں دے نال نہیں، اللہ موسیقیاں دے نال نہیں، بلکہ اللہ پاک دے ذکر نال تسکین پہنچاندے نے۔ کیوں؟ اللہ بذکر اللہ تطمئن القلوب۔